دوجی نو کیا تم ہی ویکھنی پئی ہے؟ آندی ہاں میں بھی ایک دوجے نو تاں پکیاں کر دیا پئی سن کہ کتے اور ہمیں میری خواب ہی ہوئے ایک گل ٹھنڈی ہے جدو حضور نیڑے آ گئے خدیجہ کہندی ہے سونیا میسرا کتھے آ؟ فرمایا میسرا پیچھے ہی ہے کہندی میسرا نو لے کے آؤ جاؤ انہوں نے خدیجہ دا تیرے سی پھر پیچھے کر پھر آؤ پھر ویکھن آپ نے جو دوبارہ ویکھیا کہ میسرا نو سائڈ پہ کر کے پوچھا میسرا کوئی گل سنا انہوں نے کہا بی بی کچھ تم ہی ویکھیا ہے کہ نہیں ویکھیا انہوں نے کہا میں بھی ویکھیا یا جنہیں میریاں سہیلیاں انہاں بھی کچھ ویکھیا ہے تو تم ہی کچھ ویکھیا ہے اسی کا تو جان دین واسطے تیار ہوئے ہیں ایک منٹ واسطے اسی لبیک کے نعرے تے کیوں مردے پے ہیں ایک منٹ واسطے کہ سانو سارے جانوروں پیارا ساڈا نبی ہر شے نوں پیارا ساڈا نبی ہر شے نوں پیارا ایمان بندے جڑا بندے نے قبر لے کے جانا اج دے پیارے پیارے رشتے پیچھے رہ گئے بھاویں دعا بھی نہ منگن ایک منٹ واسطے یہی پیارا رشتہ جانا کہ نہ حضرت بی بی نفیسہ کہنے لگی خدیجہ میں تے ویکھیا سی کہ یہ جڑے آنڈیا سن محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے سر دے اوتے فرشتے چھان کرن ڈے نے ایک گل جڑی نا بی بی خدیجہ نے اپنے چاچے دے پتر نال کیتی ان دا نام سی ورقہ بن نوفل اے یہودیاں دا پادری سی عیسائیاں دا اینو بلایا ہے ان نال گل کیتی گل اے طالب ابو طالب دا بھتیجا ہے اے کام میں کیتا ہے انجے دی نشانیاں کہ میسرا نے مینوں دسیاں نے تے تو ہی کچھ دسنا ہے کہ نہیں انہوں نے کہا خدیجہ تے گل سچی دسن نہیں ہے نا بھی انج ہویا ہے تے پھر وہ آخری نبی پھر وہ آخری نبی ہے یہ کون کہنا ورقہ بن نوفل حضرت خدیجہ تو کبریٰ دا چچا ذات بھائی ہے تے یہودیاں دا پوپ ہے عیسائیاں دا پادری ہے اس ٹائم ٹھیک ہے اگلی بات سنا کریں مکہ پاک دے اندر میرے شیخ نے لکھا اپنی کتاب دے اندر فیضان خدیجہ کبریٰ دے اندر مکہ پاک دے اندر ایک دن کنیاں ساری عورتاں عبادت چ مصروف تھی ایک بندہ آیا ملک شام چوں انہوں نے کہا بی بیو گل سن لو مکہ پاک دے وچ ایک جوان جے جنہیں اندے نال شادی کرا لی چنگی رہ گی انہاں بیبیاں نوں غصہ لگا یہ کیوں آکھیا ہے سیدہ خدیجہ فرماتی ہے مینوں نہیں لگا میں سمجھ گئی سا کہ کتھے بولن ڈیا ہے بندہ کیونکہ میں پہلے گلاں سن لیا سا مینوں پتہ سی تے میں اپنے دل وچ خیال کر لیا کہ انہاں نوں شادی دا پیغام میں اپنے لو بھیجاں گی کہ تسی میرے نال شادی آؤ میٹھے پیارے اسلامی بھائیو بزرگو سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا بی بی پاک فاطمہ دی امی جان ساریاں سیدزادیاں دی نانی اماں حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آج آپ دا دن دے 10 رمضان المبارک میں تاں واسطے آپ کی بات دوبارہ کر رہے ہیں کہ 10 رمضان سانو اپنا اسلامی دن یاد ہونا چاہیے حضرت بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے جتنی مزدوری دینی سی نبی پاک نے قافلے دی جتنی مزدوری دینی سی اس تو 10 گنا زیادہ دے دیتی 10 روپیے دے سن 100 دیتا 100 دینا سی 1000 دیتا 1000 دینا سی 10,000 دیتا جاؤ حضور جا کے تو چاچا جی کو دسیا نا ابو طالب بڑے خوش ہوئے تو لیا بھی کام بڑھ گیا آپ کچھ حالات بہتر ہو جائیں گے وہ کام ٹھیک ہو گیا بیٹا تو بڑا کام کر کے ہے تو بڑا ایماندار ہے بڑا پیارا کام کر کے ہے ایک بات چل رہی ہے ادھر بی بی خدیجہ اپنے سہیلی نال کہہ رہی ہے کہ تو میرا رشتہ نہیں کروا دیتی مسئلہ کوئی نہیں میں جانی ہے آگے ڈائریکٹ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بات ہے عرض کر دی حضور پہ ایک پیغام لے کے آئی ہیں بی بی خدیجہ کا آپ نے فرمایا کی پیغام ہے
انہیں کہا بی بی خدیجہ لو عرض ہے کہ تسی میرے نال نکاح کر لو. میرے نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم کہ میری مالی حالت اتنا کمزور ہے, تھوڑا میرے کو مال ہے, میرے چاچا جی ماڑے دن نے تے میں ایڈی مالدار عورت نال کس شادی کرتی ہے. خدیجہ الکبریٰ دی بارگاہ جا کے نفیسہ نے ایک گل کی تھی کہ نفیسہ نے پھر ایک بات ملی کہ جا کے کہہ دیں کہ مال نہیں ویکھنا, میرا جنہ مال ہے سارا تہاڈا ہی مال ہے, میں تانوں مالدار کرنا ہے, تسی میری عرضی قبول کرو, بس میری درخواست تے سین کرو, بس میری عرضی قبول کرو, میں تہاڈے نال شادی کرنی ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے چچا دے نال گل کیتی ہے, میرے حمزہ نال, ابو طالب نال, دوسرے نال, وہ سارے اس گل تے بڑے راضی ہوئے کہ ایڈی امیر عورت مکے دی تے ساڈے یتیم پتر دے نال شادی کرے. بڑی گل نہیں بن جڑی, بڑی سوچو یار, سوچو میرے نبی دی سیرت بھی ویکھو نا نال, حضور دا پیغام بھی ویکھو نال. جدو اعلان نبوت ہو گیا تو میرے نبی نے فرمان تھا نا میں نبی ہاں, تے جدو حضور چھوٹے سن وہ بھی ویکھو سیرت آپ دی, نبی جو ادو بھی نبی سن نا میرے. حضور نے قبول فرما لیا, لو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو طالب نو نال لے لیا, امیر حمزہ نو نال لے لیا, دوسرے چاچے نو نال لے لیا, حضرت ابو بکر صدیق نو نال لے لیا. چھوٹی جی برات سیدہ نے کہا خدیجہ الکبریٰ. اگلی بات جلدی سمیٹا گا کیونکہ تھوڑا جا ٹائم رہ گیا. بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ نے آپ دیاں سہیلیاں جا کے دس دیتا کہ بی بی جی دن مقرر ہو گیا جی, ایس دن انہوں نے آ جانا ہے تے نکاح ہوئے گا. آپ نے کی کیتا فرقہ بن نوفل کو بلا لیا, اپنے جڑا سی نا بلکہ چچا زاد بھائی انہوں نے بلا لیا. ایک ہے سی عمر بن اسد, آپ کا بھتیجا لگتا سی, انہوں بھی بلا لیا, وہ بھی بڑا پڑھیا لکھیا بندہ سی, انہوں بھی بلا لیا. بی بی خدیجہ بھی ادھروں آپ کے چاچا جی بھی پڑھے لکھے سن, حضرت علی کے ابو جڑے سن. نکاح ہویا, جب نکاح ہویا نا تو حضرت ابو طالب نے بہت پیارا خطبہ فرمایا. آپ نے فرمایا لوگو دیکھو اسی مکے دے متولی ابراہیم علیہ السلام دی اولاد, اسماعیل علیہ السلام دی اولاد, اے ساڈا پتر کعبے دے اسی سردار, کعبے دے اسی مالک جی, اینے حق میں دے نال 400 دینار فرقہ بن نوفل دے خطبے چ لکھا 400 دینار. 400 دینار دے نال حضور دی شادی حضرت بی بی خدیجہ الکبریٰ دے نال. سیدہ بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ نے سارے دا سارا مال مصطفیٰ دی بارگاہ وچ. سبحان اللہ. اور جس دن بی بی فاطمہ دی ولادت کا ٹائم آیا, سننا دا بات سمجھ بات یاد آتی, اس دن آپ پھر مالی حالت بہت کمزور سن کہ اپنے سارا دا سارا مال اللہ دی راہ وچ تقسیم کرتا سن. حضرت بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آ رہے, اور آج تو تشریف لے کے اپنے گھر آ گئیاں حضرت کریم آقا علیہ السلام اپنے گھر آ گئے, جس گھر دا میں کہ نقشہ بنا دسیا جڑا مروا دے نال ہی صفا مروا دے نال ہی آپ کا مکان سی. حضرت بی بی خدیجہ الکبریٰ نے پوری زندگی حضور کا ہر لحاظ نال ساتھ دیا, ہر جتھے حضور تشریف لے کے گئے حضرت خدیجہ الکبریٰ ساتھ, جتھے حضور تشریف لے کے گئے حضرت خدیجہ الکبریٰ نال, اور ہر لحاظ دے نال بی بی خدیجہ الکبریٰ نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ساتھ دیتا ہے. آپ دا اتنا ساتھ دیتا ہے کہ سب تو پہلے حضرت بی بی خدیجہ فرماندیاں نے کہ ہمیں نماز دا حکم ہی نہیں سی آیا, نماز بھی حضور نہیں سی لے کے آئے تے جبریل آ کے نماز پڑھتے سن حضور دے نال, تے سب تو پہلے میں نماز پڑھی ہے حضور دے نال, سب تو پہلے میں کلمہ پڑھیا حضور دا. حضرت بی بی خدیجہ اور حضور فرماندے نے کہ سب نے زیادہ پیار مینوں خدیجہ الکبریٰ دے نال ہے, بیبیاں ازواج محترمات. اور حضرت بی بی عائشہ صدیقہ, یہ بڑا تعلیمی جملہ جنہاں میں دین لگا, تعلیمی جملہ. آج بندے اپنی بڑھیاں نے نہ مار دے نے, روندیاں نے بیچاریاں, پٹ دیاں نے, مار کے گھروں کٹ دیاں نے, ایسے درندے جو جانور رہ گئے الا ماشاءاللہ. حضور صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ الکبریٰ دے وصال تو بعد اما عائشہ فرماندی نے کہ جدو حضور کدی کوئی بکرا یا بکری ذبح کر دے نا گوشت واسطے,
ਤੇ ਜਿਹੜੀਆਂ ਆਪਦੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਗੋਸ਼ਤ ਪਹਿਲੇ ਵੇਚਦੇ ਸਨ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲੇਗਾ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾते ਨੇ ਮੇਰੀ ਖਤੀਜਾ ਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲੇਗਾ, ਮੇਰੀ ਖਤੀਜਾ ਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲੇਗਾ ਤੇ ਮੈਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲੇਗਾ। ਤਾਲੀਮ दे रहे हैं उम्मत को, तालीम दे रहे हैं। और अगली बात बड़ी खूबसूरत, एक दिन ना बीबी हलीमा सादिया हजूर दी अम्मी जी रजाई अम्मा ये आ गई हजूर को सल्लल्लाहु अलैहि वसल्लम, हाली थोड़ा अर्सा होया सी हजूर दी शादी हुई ते आम के रस करन लगियां कि मेरे बेटा कहत सैली बड़ी पै गई है इत्थे ते माल मुक गया, बकरियां मर गईयां ने, बड़ी गरीबी दे दिन आ गए ने पुत्र। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खदीजा तुल कुबरा को जाके दसिया कि इस तरह मेरी रजाई अम्मा है हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा। आप की करती ने, आप कहती ने अगर थोड़ा हुक्म होवे तो 40 बकरियां दे देवां बीबी ने हलीमा सादिया। आपने 40 बकरियां एक ऊंट के तोहफा देता हजरत बीबी हलीमा किन्ने खदीजा तुल कुबरा सलाम अलैहा कि मेरे एक खामंदी रज़ाई अम्मा है। तालीम में समझा गया, तालीम समझा रहे ना कि मेरे खामंदी ये रज़ाई अम्मा है जिंदे कोलों ने दूध पीता जाके तुझ देर, मतलब कि रिश्ते विचों की लगी सस इन्ना हया कीता अपनी सस अम्मा दा। समझना जरा मुआशरे च की हो रहा अज, ऐसा रिश्ता बन गया सस ते नूं दा लड़ाई, घर दे घर तबाह हो गया, मुंडे घर छड़ के नस गए, मावां बेचारियां रोल रोल के मर गईयां। उन्हां बुढ़ियां दा मुंह वेख लिया, बस खुदारा जिन्हें मां नूं दुखी कीता उनके रोजे भी कबूल नहीं जे होने, जिन्हें बाप नूं दुखी कीता, मां बाप नूं दुखी कीता, कोई हज भी कबूल नहीं जी होना। मत समझना मैं बड़ा यादगार है, मेरे निक्के निक्के बच्चे ने, मैं भाई बाबे नूं की करा। एक रूहानी इलाज ले लो। जरा बंदा कहता बड़ी तंग दस्ती है, बड़ा गरीब है, मेरे कोलों कुछ नहीं आएगा, मेरे घर गरीबी बड़ी है, जिन्ना कमाना कुछ नहीं बनता। रूहानी इलाज है अपने माँ बाप की खिदमत करनी शुरू कर दे। अगर टुर गए ने तो दुआए मगफरत करे, अगर टुर गए ने दुनिया तो उन्हां वास्ते दुआए मगफरत करे। जेड़ा बंदा अपने माँ बाप वास्ते दुआए मगफरत करता रहता है, खिदमत करता रहता है, दुनिया से भूखा नहीं मरेगा, मालदार हो जाएगा। हज़रत बीबी फातिमा की सीरत और हज़रत बीबी खदीजा तुल कुबरा की सीरत, सैयदा हलीमा सादिया की सीरत, या किसी भी पाक बीबी की सीरत पढ़ के देख लो, पाक सहाबी की सीरत पढ़ के देख लो। भाइयों बुजुर्गों, इतना मुबारक महीना आया साडे कोल, इतना मुबारक, कितनी जल्दी गुजर के 10 रोजे